الرحمن الرحيم إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید برہان رشید دے جڑے کلمات مبارکہ تلاوت کیتے نے انہاں دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارک وہدی للعالمین بے شک پہلا گھر جڑا لوکاں دی عبادت واسطے روئے زمین تے بنایا گیا وے او مکہ مکرمہ دے اندر برکت والا وے تمام جہاناں واسطے ہدایت فیہ آیات بینات مقام ابراہیم اس دے اندر روشن نشانیاں نے مقام ابراہیم ومن دخلہ کان آمنا جیڑا اس گھر دے اندر داخل ہو گیا او امن پا گیا۔ سلسلہ جاری ہے بیت اللہ شریف دے طواف دے دوران اسلاف دا کی معمول رہا ہے کی طریقہ کار رہا ہے کہ وہ بیت اللہ شریف دے دوران اپنے دل دے اندر رب دا کتنا خوف رکھ دے سی، انہاں نو آخرت دی کتنی فکر سی، اور بیت اللہ شریف دے اندر پہنچ کے دنیا دے اندر انہاں نو دلچسپی نہیں رہی، دنیا دے مال و دولت نو انہاں نے رغبت دے نال اوتھے نہیں چاہیا۔ اسی طرح دا ایک واقعہ ہے، خلیفہ سی سلیمان بن عبد الملک، او دا ایک بھائی سی ہشام بن عبد الملک بن مروان، او ایک دفعہ بیت اللہ شریف نو حاضر ہو کے حج واسطے پہنچیا سی۔ طواف دے دوران او دی اچانک نظر اور نگاہ زہد و تقوی دے پہاڑ ایک عالم ربانی حضرت سیدنا سالم بن عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہم یعنی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے پوترے حضرت سالم انہاں تے دی نگاہ پئی جڑے اپنا جوتا ہاتھ وچ اٹھائے خانہ کعبہ دا طواف کر رہے سی۔ حضرت سالم دے اوپر ایک کپڑا سی، ایک امامہ شریف سی جیدی قیمت اس دور دے 13 درہم تو زیادہ نہیں سی۔ خلیفہ ہشام بن عبد الملک انہاں دے قریب ہو کے پوچھدا ہے تانوں کوئی حاجت ہوئے کوئی ضرورت ہوئے تے دسو، میں وقت دا خلیفہ ہاں، میرے کو دنیاوی مال و دولت ضروریات میرے کو وافر نے۔ حضرت سالم بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہما آپ نے واضح لفظیں ارشاد فرمایا انی لاستحیی من اللہ ان اسأل فی بیتہ غیرہ
مینوں اللہ کریم کولو حیا ہوندی ہے کہ میں بیت اللہ شریف وچ بھی پہنچ کے رب تو علاوہ کسے کولو کوئی شے منگاں۔ جس وقت یہ سنیا تے خلیفہ دے چہرے دا رنگ سرخ ہو گیا، انہوں تے اس چیز دا ان خوف پی گیا اس بندے نوں تے میری ضرورت ہی نہیں۔ انہیں حضرت سالم بن عبداللہ دے حرم پاک تو باہر نکلن دا انتظار کیتا۔ جس وقت آپ حرم پاک تو باہر نکل گئے، وہ خلیفہ سی پیچھے پیچھے ہو گیا، راستے چاہ کے سامنے کھڑا ہو کے کہن لگا ہون تے بیت اللہ شریف وچوں نکل آئے ہو، ہون دسو تانوں کوئی ضرورت ہوئے تے میرے جا بندہ حاضر ہے۔ حضرت سالم بن عبداللہ نے انہوں کیا من حوائج الدنیا او من الآخرہ، دس میری دنیا دی ضرورت پوری کریں گا یا آخرت دی ضرورت پوری کریں گا؟ خلیفہ ہشام کہن لگا آخرت دیاں ضرورتاں پوریاں کرنا تے میرے وس وچ نہیں ہے، البتہ دنیاوی ضرورت تہاڈی میں پوری کر سکنا، وقت دا بادشاہ واں خلیفہ واں۔ آپ انہوں فرمان لگے اور آپ دا جواب سن کے خلیفہ نو بھی پھر ایک خوف طاری ہویا۔ حضرت سیدنا سالم رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے ما سألت الدنیا من یملکها فکیف اسألها من لا یملکها، میں تے حج کرن آیا واں تے حج دے دوران میں دنیا او دے کولوں نہیں منگی جڑ نے دنیا بنائی ہے، دنیا دا مالک ہے، تو میں اس بندے کولوں کیویں دنیا دیاں ضرورتاں منگاں جہدا اعتبار ہی کوئی نہیں کس وقت دے کولوں اے دنیا دیاں ضرورتاں چھین لیاں جان۔ کیونکہ وقت دے بادشاہ بھی جس ویلے رب چاہے تے ایک لمحے وچ کنگال ہو جاندے نے۔ تے حضرت سالم بن عبداللہ کہن لگے میں تے اس بیت اللہ شریف وچ پہنچ کے حج واسطے حاضری دیتی ہے، میں اتھے آ کے اس کولو دنیا دا سوال نہیں کیتا جڑا دنیا دا حقیقی مالک ہے، احکم الحاکمین ہے، رب تبارک و تعالیٰ دی ذات گرامی ہے۔ میں اس بندے کولوں کیویں دنیا دیاں ضرورتاں دا سوال کراں جڑا انہاں دا مستقل مالک نہیں۔ اج ہو سکتا مالک تو ہے میں، اگلے لمحے چ تیرے کولے ملکیت ہی نہ رہے، اگلے لمحے تینوں کولو بادشاہت ہی نہ رہے۔ جس وقت آپ نے یہ جواب دیتا تے جواب دین تو بعد حضرت سیدنا سالم بن عبداللہ بن عمر رضی اللہ عنہم آپ اپنے گھر دی طرف چلے گئے اور ہشام بن عبد الملک بن مروان منہ تکدا رہ گیا۔ یہ ہوندی ہے عالم ربانی دی شان کہ وہ دنیا دے مال و دولت دی طرف نظر نہیں کردا، خصوصی طور تے بادشاہاں کولو تحائف قبول اس واسطے نہیں کردا کہ بعض دفعہ بادشاہ تحفے اس واسطے دیندے نے کہ اے بندہ جس نو اسی اج کوئی دنیا دا مال و دولت نوازاں گے، کل نو یہ ساڈی مرضی دے مطابق شرعی مسئلہ بیان کرے گا، انہوں رب دا خوف نہیں ہوئے گا، ادھے دل وچ لالچ آئے گا کہ اج میں بادشاہ نو خوش کر لاں تاکہ مینوں پھر انعام مل جائے۔ تے جس وقت بادشاہاں کول انعام نہیں لے جاندے پھر انہاں دے منہ تے بھی شریعت دا او مسئلہ ذکر کیتا جاندہ جڑا حق اور سچ ہوندا وے، اور اے صرف اور صرف اس عالم دی شان ہے جڑا عالم ربانی ہے۔ عالم ربانی دی تعریف ہے وے جنوں آخرت دی فکر ہوئے، اس دنیا تے رب دا ڈر ہوئے، اور او بندہ دنیا دے مال و دولت وچ بالکل دلچسپی نہ لیندا ہوئے، او بندہ عالم ربانی ہے۔ اللہ کریم سانو انہاں علماء دا ادب و احترام کرنے دی بھی توفیق نصیب فرمائے۔ لیکن اس پورے واقعہ وچ سبق کی ہے کہ بعض بندے بیت اللہ شریف وچ پہنچ دے نے، انہاں دی نظر لوکاں دے مال تے ہوندی ہے،
سانو اج کھانا کوئی فلاں بندہ کھلا دے گا، سانو فلاں بندہ انج کام کر دے گا، اے نظر اور سوچ اتھے جا کے ختم کرنی چاہیے، اتھے جا کے آخرت دی فکر کرنی چاہیے، رب تو ڈرنا چاہیے۔ منگو تے رب کول منگو، بس اے دعا کرو یا اللہ اس دنیا تے کسے معاملے وچ بھی کسے دا مینوں محتاج نہ کری، صرف اپنا محتاج بندہ رکھی۔ اے دعا کرو تے تواڈے بیڑے سارے پار ہو جان گے۔ اے الگ گل ہے کہ رب نے اتھے تانوں کوئی سہولیات کوئی چیزاں وافر مقدار وچ عطا کرنیاں نے تے سبب تے انسان ہی بننا ہے، لیکن نظر اس احکم الحاکمین تے ہوے نہ کہ لوکاں تے ہوے۔ ایک صحابی سا حضرت سیدنا اسید ساعدی رضی اللہ تعالیٰ عنہ، کہندے نے ایک شخص حاضر ہویا نبی کریم علیہ السلام دی بارگاہ چا کے انہیں عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں کسے ایسے کام تے رہنمائی کرو جنہوں میں کراں تو مینوں رب بھی اپنا محبوب بندہ بنا لے، تے اے مخلوق اے جڑے انسان نے دنیا دے اے بھی مینوں اپنا محبوب بندہ بنا لین۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، ازہد فی الدنیا یحبک اللہ، دنیا تو بے رغبت ہو جا، دنیا دے معاملات دی دلچسپی چھڈ دے، رب تنوں اپنا محبوب بنا لے گا۔ اور اگلی چیز وازہد فی ما فی ایدی الناس یحبک الناس، اے بندے تو لوکاں دیاں جیباں تے نظر نہ رکھ تے اے لوگ بھی تنوں اپنا محبوب بنا لین گے۔ اے اصل راز ہے کہ بندہ بیت اللہ شریف تے پہنچے تے لوکاں دیاں جیباں تے نظر نہ آوے، بلکہ رب تبارک و تعالی دے فضل کرم اور رحمت دی طرف بندہ متوجہ ہوئے۔ اللہ کریم پھر خصوصی فضل و کرم فرما دے گا۔ اللہ کریم سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور انہاں مقدس اور متبرک مقامات دی با ادب حاضری نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔